فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلع وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی۔ اللہ قسمہ اٹھا رہے نے۔ اور یہ آیتاں کدوں نازل ہوئیاں نے؟ نبی علیہ السلام تو نا کچھ دن واسطے وہی آنا بند ہو گئے، اور اصل یہ دی بیس انج سی کہ حضور علیہ السلام دے کول مکے والے آئے تے نبی علیہ السلام کو لوگ کوئی سوالات کیتے، میں انہاں دی تفصیل چ نہیں جاندا، کہنے لگے جی سانو انہاں دے جواب چاہیے دے۔ نبی علیہ السلام فرماندے نے کل آیا جے میں کل دساں گا۔ جی ٹھیک ہے، اگلے دن جی سانو سوالاں دے جواب دیو۔ آقا فرماندے نے اجے وہی نہیں آئی، کل آیا جے، اگلے دن آئے، کہنے لگے جی ساڈے سوالاں دے جواب دیو۔ آقا فرماندے نے اجے وہی نہیں آئی، کل آیا جے دساں گا۔ 15 دن گزر گئے، ایک روایت دے مطابق 18 دن گزر گئے، وہی نہیں آئی۔ نبی پاک علیہ السلام پریشان نے، دشمنانو گلاں کرن دا موقع مل گیا۔ انہاں آکھیا اسی تے اگے ہی آندے ساں نعوذ باللہ ثم نعوذ باللہ، یہ تے سارا کچھ غلط بیانی ہے تے جھوٹ ہے نعوذ باللہ۔ تے ویکھو نا واقعتاً ساڈے سوالاں دے جواب نہیں دے رہا۔ ہن تے بیبیاں گلاں کرن لگ پئیاں، اور تانوں پتہ ہے بیبیاں چنگے بھلے بندے نو پریشان کر کے رکھ دے۔ اے تے کرمالیاں کسے بیمار دا پتہ لین ٹر جان تے کول بہ کے آکھے گی بھین جی نال ہی ماندے ساڈے بابے ہوراں دے اخیرلے دن وچ انج دا ہی رنگ ہو گیا، لے اونے کو 4 سال سوکھ دے لینے نے تے او بھی نہ لے سکے۔ اے تے کرمالیاں کسے دا پتہ لین ٹر جان تے او دے پیروں زمین کٹ دیندیاں۔ بیبیاں گلاں کرن لگ پئیاں نے، آندیاں نے اینو کچھ نہ آکھو، یعنی مصطفیٰ نو اینو کچھ نہ آکھو، ادا تے رب دے نال رس گیا نعوذ باللہ، اینو کچھ نہ آکھو، ادا جبریل دے نالوں ناراض ہو گیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام آسماناں دی طرف نگاہاں اٹھائیاں، عرشاں والیا کتے سچی مچی تے ناراض نہیں ہو گیا، اللہ کتے واقعی تے ناراض نہیں ہو گیا۔ 15 دن دے بعد، ایک روایت دے مطابق 17 دن دے بعد، عرش والے نے قرآن نازل فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحی والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلع وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی۔ اللہ ذوالجلال قسمہ اٹھا رہے نے، والضحا محبوب مینوں چڑھ دے سورج دی قسم ہے، والضحا مینوں دن دے اجالے دی قسم ہے، والضحا مینوں چاشت دے ویلے دی قسم ہے، واللیل اذا سجا مینوں سورج دے ڈوب جان دی قسم ہے، واللیل اذا سجا
مینوں رات دے اندھیرے دی قسم واللیل اذا سجا مینوں رات دے چھا جان دی قسم اللہ کیوں قسمہ اٹھاندے ہو پایا فرمایا میرے محبوب میں قسمہ چک کے کہہ رہا ما ودعک ربک وما قلی ایویں بکواس کر دینے جڑے آندے نے تیرا رب تیرے نہ غصے ہو گیا جھوٹ بول دینے جڑے آندے نے تیرا رب تینوں چھڑ گیا میں قسمہ اٹھا کے آنا ما ودعک ربک وما قلی میں تانوں چھڈیا بھی نہیں تے میں غصے بھی نہیں ہویا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی تے سونیو تہاڈی زندگی دا ہر آن والا دن پہلے دن نالوں اعلیٰ تے افضل ہوئے گا تے اگلی گل کی ہے والا سوف یعطیک ربک فترضی توانوں میں اینا کچھ دیاں گا سونیو میں راضی کر چھڑا گا ہن تسی اندازہ کرو ہاں اسی نمازاں پڑھنے ہاں اللہ راضی ہو جائے روزہ رکھ دیو رکھے جے نا ہاں گڑبڑ دے نہیں روزے رکھنے اللہ راضی ہو جائے جلسے کروان دے ہو اللہ راضی ہو جائے مسجدہ بنان دے ہو اللہ راضی ہو جائے مدرسے چلان دے ہو اللہ راضی ہو جائے ماڑیاں غریباں یتیماں دی خدمت کر دے ہو اللہ راضی ہو جائے طلباء علماء دی خدمت کر دے ہو اللہ راضی ہو جائے میں انا علماء چاندے نے اللہ راضی ہو جائے اولیاء چاندے نے اللہ راضی ہو جائے صلحاء چاندے نے اللہ راضی ہو جائے فقہاء چاندے نے اللہ راضی ہو جائے او قربان جہاں آمینہ دے لال دی عظمت شان تو کہ ساری کائنات دا رب کہہ رہے ہیں سونیو میں توانوں راضی کر کے چھڑا ما ودعک ربک وما قلی سونیو دو قسمہ اٹھا کے اچھا مسئلہ کی سمجھایا مسئلہ سمجھایا وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ سونیو جدو گل کل تے پانی ہووے فلانا کام میں کل کرانگا تے نال کی کہنا کی کہنا بھابی تے سارے مفتی ہوندے نے تو ہم تے پتہ ہی ہے کی کہنا ہے کل تے گل پانی ہے تے نال انشاءاللہ ضرور کہنا ہے نبی علیہ السلام سونیو مکے والے تو آڈے کو لائے تے تسا فرمایا سی میں کل دساں گا تے انشاءاللہ نہیں فرما سکے تے اے میرے محبوب جی امت نو اصل مسئلہ سی امت نو سمجھانا اپنی امت نو فرما دیو امتیو جدو گل کل تے پانی ہوئے ادو نال کہنا ہے انشاءاللہ کیونکہ جو اسی چاہنے ہاں او نہیں ہندا جو او ہوئیے جیڑا اللہ نو منظور ہوندا اسی چاندے سا موسم صاف رہے جلسہ بڑا ہوئے اللہ چاندے سا نہیں می پانا اللہ چاندے سن بارش پانی ہے پتہ نہیں یہ دے اندر میرے مالک دیاں کنیاں حکمتاں نے جدوں گل کل تے پانی ہے انشاءاللہ ضرور کہنا میں فلانا کام کل کرانگا انشاءاللہ تینوں پیسے کل دیاں گا کبو دیا جے پاہمیں نہ بولو تھے صحیح ہیں فلانے تینوں تیرے پیسے کل دیاں گا انشاءاللہ وہ انجدہ کو کملہ ٹکر گیا نا مولانا اشرف صاحب
انہیں کدھر جا رہے ہیں؟ انہیں منڈی جا رہے ہیں، میں قربانی آ رہی ہے تے کوئی ویڑا شیڑا خرید کے لے آنا ہے۔ انہیں کہو انشاءاللہ، انہیں پیسے میری جیب وچ نے تے جانا ہے ویڑا خریدنا ہے، اتو جا کے سودا کرنا ہے تے واپس لایا ہونا ہے تے یہ چیڑی انشاءاللہ علی کیڑی گل ہے؟ انہیں چلو پھر بھی کہنا چاہیے انہیں جی پیسے میری جیب وچ نے، چلو چلا گیا منڈی ٹر گیا، واہ 2-2.5-3 من دا بچہ سودا ہو گیا تے جیب وچ ہاتھ ماریا، سائیں راہ جی لے گئے، راہ جو نہ ویلا کر چھڑیا، منہ لمکایا، واپس آیا 18 چک۔ انہیں سنا بھائی، انہیں انشاءاللہ جدو میں منڈی گیا، انشاءاللہ پھر میں ویڑے دا سودا کر لیا، انشاءاللہ پھر جدو میں جیوے چاہت پایا تے انشاءاللہ سائیاں بیلہ ہی بیلی کر چھڑی سی، ان کی فیدہ انشاءاللہ مسئلہ سمجھایا، جدو گل کل تے پانی نال کہنا ہے انشاءاللہ اے گل پلے بن کے لے جو ساری زندگی دا مسئلہ اپنے دل و دماغ دیاں تختیاں تے منعقش کر کے لے جاؤ۔ اللہ ذوالجلال والاکرام نے 2 قسمہ اٹھا کے فرمایا، سونیوں میں توانو چھڑیا بھی نہیں، میں توڑے نال ناراض بھی نہیں ہویا، تے اے میرے محبوب جی امت دی باروں پریشان ہو تے جمیں تسی آکھو گے میں انجی من لوانگا، جمیں آکھو گے میں انجی توڑی گل من لوانگا۔ میرے پاک پیغمبر علیہ السلام امت واسطے اپنیاں اکھاں مبارک جو آنسو بہا رہنے، فرق اندانا کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، اور کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ فرق ہوندہ ہے، ایک آنسو توڑیاں ساڑیاں اکھاں چو نکل دینے، ایک آنسو صحابہ دیاں اکھاں چو نکل دینے، میں نے ایک آنسو انبیاء علیہ السلام دیاں اکھاں چو نکل دینے۔ مثال دے طور تے اللہ ذوالجلال دے بڑے برگزیدہ نبی نے سیدنا جناب یعقوب علیہ السلام پترہ نے یوسف نو جدا کر دیتا ہے تے اپنے بیٹے دی جدائی دے غم اندر جناب یعقوب علیہ السلام دن رات اکھاں چو آنسو بہا رہنے، وَبْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ۔ روندیاں اکھاں سفید ہو جاندیاں نے، روندیاں اکھاں دی بینائی ختم کر لیندے نے۔ کتھے جناب یوسف علیہ السلام پراواں نے جا کے کھوچ سٹ دیتا ہے، پر ایک گل سونے یاد رکھے آجے، جے رب نہ چاہے تے دنیا دی کوئی طاقت مار نہیں سکدے۔ پراواں نے پرانو کھوچ سٹے، حسد ایڈی بری بلائے، دعا کرو اللہ ساڑے دلانو حسد بغض تو پاک کر دے، اللہ ساڑے دلان چو حسد کٹ دے۔ ہولی ہولی آمین آکھے کہ سارا ہی نہ نکل جائے، وہ آمین تے کہہ دے ہو۔ اللہ ساڑے دلان چو حسد بغض نفرت کینہ یا اللہ سارا کچھ کٹ کے ایتھے پیار پیدا فرما دے، ایتھے محبتہ پیدا فرما دے۔ آنسو آمینہ دے در یتیم علیہ السلام آپ دیاں اکھاں مبارک جو نکلے نے، اور گال او ہوئی ہے کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، اور کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ دیاں اکھاں چو آنسو بہ رہنے، کیڑے کیڑے موقع آتے، آؤ ذرا ایک اور موقع نوٹ فرمایا دے۔ کائنات دے امام جناب محمد، ذرا پیار نہ کبو صلی اللہ
علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام، حضور علیہ السلام دی والدہ محترمہ عمر میرے آقا دی بڑی تھوڑی ہے، اپنی والدہ محترمہ دی آپ علیہ السلام پرورش دے اندر نے، آپ اپنی والدہ دی تربیت دے اندر نے۔ ایک دن حضرت بی بی آمینہ اپنے سسر محترم جناب سردار عبدالمطلب نو جا کے عرض کر دیا نے، سردار جی اے میرا لال محمد جیڑا صلی اللہ علیہ وسلم انہیں اپنے ابو دا تے سایہ تک نہیں ویکھیا، جے اجازت دیو تے میں یسرف دے اندر کال دا یسرف اج دا مدینہ الرسول، کال دا یسرف اج دا مدینہ النبی، کال دا یسرف اج دا مدینہ منورہ، جے اجازت دیو یسرف دے اندر سردار عبداللہ دی قبر ہے، میں اپنے بیٹے نو اپنے اس لال نو ایدے باپ دی قبر تے کم از کم دکھا لیا وانا۔ اجازت علیہ میرے آقا علیہ السلام نو لے کے جا رہی آنے، عمر بڑی تھوڑی ہے، وہ 5.5-6 سال دی عمر میرے مصطفیٰ علیہ السلام دی ہے۔ بی بی آمینہ تشریف لے گئی آنے مدینہ پاک یسرف دے اندر، وہ تقریباً مہینہ سوا مہینہ میرے آقا علیہ السلام اپنی ماں جی دے نال ٹھہرے نے، اور حضور علیہ السلام اس عمر دیاں کچھ یاداں بندے دے ذہن اندر چپک جاندیاں نے۔ ایک ہوئی وجہ میرے آقا علیہ السلام جدو مکہ پاک تو ہجرت فرما کے آقا مدینہ طیبہ تشریف لے آئے، آقا دسیا کر دے سر اے او جگہ جتھے میں اپنے ساتھیاں نال کھیلیا کردہ سا، او جگہ جتھے میں اپنے ہم جولیاں نال کھیلیا کردہ سا۔ حضور علیہ السلام کو 1.25 مہینہ دے قریب یسرف دے اندر ٹھہرے، اپنے ابا جان سردار عبداللہ دی قبر نو دیکھیا، آپ واپس تشریف لے آ رہے ہیں، مختصر جہا قافلہ، چھوٹا جنہ قافلہ، ایک بی بی ام ایمن ہے، ایک میرے پاک پیغمبر علیہ السلام نے، ایک نبی پاک علیہ السلام دی والدہ محترمہ نے، جڑا مقام ابوائے نا ایتھے نبی پاک علیہ السلام پہنچے نا، مرضیاں میرے رب دیاں جناب سیدہ بی بی آمینہ طبیعت خراب ہو جاندی ہے، آپ نو بیماری نے کیرا پا لے آئے، تے مختصر جے قافلے اندر بی بی ام ایمن ایز خادمہ دے طور تے نال نے، حضور علیہ السلام اپنی امی جان دی خدمت فرما رہے نے۔ 6 سال دا بچہ کنی کو خدمت مدارت کر سکتا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام سہمے پتا دینا 18 والے ہو، جڑے بچیاں دے سر تو ماپیاں دا سایہ جلدی اٹھ جاندہ ہے، انہاں بچیاں دیاں زندگیاں محرومی دیاں زندگیاں بن جاندیاں نے، جنہیں سر تو ابو دا سایہ پہلے ہی اتر چکا ہے، جنہوں ابو دا سایہ ویکھنا بھی نصیب نہیں ہویا، میرے آقا علیہ السلام سہمے انج اپنی اماں جان دے کول بیٹھے نے۔ یار ذرا تصور دی نظر نہ ویکھو نا، بی بی آمینہ دے دل دی کیفیت کی ہوئے گی، ایک بیوہ خاتون، ایک بیوہ ماں اپنے ذہن دے اندر، اپنے دل و دماغ دے اندر کتنے احساسات خیالات رکھے ہوں گے، میرا بیٹا جوان ہوئے گا، میں اپنے پتر دے سر تے اپنی زندگی گزار لواں گے، پھر میں اپنے بیٹے دا نکاح کران گے، پھر میرے پوتے پوتیاں ہوں گے، پھر میں انہاں نو کھلاواں گے، تے پھر انہاں دے کندیاں تے قبرستان جاواں گے، میں اپنے پتر نو عزتاں پاندیاں ویکھاں گے، میں اپنے لال نو عظمتاں پاندیاں ویکھاں گے، پر سونیوں مرضیاں تے رب العالمین دیاں چل دیاں نے۔ میرے آقا علیہ السلام انج اپنی امی جان دے سرانے بیٹھے نے، اے پوچھو کسے اس یتیم نو جدے سر تو ماں دا سایہ اٹھ گیا، پوچھو اس یتیم نو جدے سر تو ابو دا سایہ اٹھ گیا، ماں ایک باغ بہشت دا بوٹا، ماں ایک باغ بہشت دا بوٹا، تے ٹھنڈیاں جس دیاں چھاواں،
در در رول دے تکے کھاندے در در رول دے تکے کھاندے مر جان جنا دیاں ماما والے نیر خوشی تھی وانگ بغیچے پل دے یتیمتائیں آس خدا دی جویں درخت جنگل دے ماما والے گودی لیٹن تے ملے ای خوشی خزانہ ماما باج یتیمہ تائیں سارا ملک بیگانا انے کانے کو جیتائیں انے کانے کو جیتائیں گود اٹھاوے مائی ماما باجو صورت سونی کسے نہ سینے لائی میرے پاک پیغمبر علیہ السلام جو اپنی امی دے سرانے تشریف فرمانے اندازہ کرو نا یار کدی تصور دی نظر نہ ویکھو ہم بی بی آمینہ کدی میرے محبوب دے پیشانی تے بوسے دے رہی ہوئے گے کدی میرے پاک پیغمبر دے رخسارانو چوم دی ہوئے گے کدی نبی پاک علیہ السلام دے ہتھانو بوسے دے رہی ہوئے گے نالے اکھاں چو آنسو بہا رہی نال میرے محبوب نو اپنے سینے نہ لگا رہی آنے پیارے مصطفیٰ دی باں پھڑی ام ایمن نو بلایا ام ایمن اے باں پھڑ لے تے جا کے سردار عبدالمطلب دے حوالے کرنا تے سردار عبدالمطلب نو میرے والوں عرض کرنا سردار جی اے میرا دورا یتیم ہے اے دے سر تے ابو بھی کوئی نہیں اے دے سر تے امی دا سایہ بھی کوئی نہیں انج جاب دا میری زندگی وفا نہیں کرے گے میرے والوں ترلا کرنا سردار جی انو امی دا پیار بھی تساں دینا انو ابو دیاں محبتاں تے شفقتاں بھی تساں دینیاں نے مرضیاں رب دیاں نے حضور علیہ السلام اپنی امی جان دے قریب تشریف فرمانے ماں دیاں اکھاں برس رہیاں نے نالے اکھاں چو آنسو بہا رہیاں نے تے نال فرمان دیاں نے مکہ دور تے دور مدینہ مکہ دور تے دور مدینہ خیشاں خبر نہ کوئی وچ پردیس مقدر والی بات برابر ہوئی چھوڑ چلی میں وچ پردیساں چھوڑ چلی میں وچ پردیساں بال یتیم نمانا کون مقدر موڑن والا غالب حکم ربانا میرے شہزادیا ویکھنا مینوں نصیب نہیں ہویا ویکھنا مینوں نصیب نہیں ہویا تیرا بلند ستارہ ویکھنا مینوں نصیب نہیں ہویا تیرا بلند ستارہ ویکھنا گیا تیری صورت تیرا باپ پیارا
اللہ دیاں مرضیاں میرے آقا علیہ السلام نو نبوت و رسالت دا اللہ نے تاج پہنایا عرصے دے بعد آقا سفر دے اندر تشریف فرمانے صحابہ اپنی جگہ تشریف فرمانے میرے آقا اپنی جگہ تو اٹھے ایک مٹی دی ٹیری دے کول آگے بہ جاندے نے کدی سجیوں مٹی برابر کر دینے کدی کھبیوں مٹی برابر کر دینے نالے زاروں کے تار روئی جاندے نے آنسو بہائی جاندے نے صحابہ دیاں نظراں پیاں تڑپ اٹھے میرے آقا دے اردا گرد دیوانہ وار آئے محبوب خیریت ہے نا اینا بے ساختہ روندے آسا تو آنو کدی نہیں ویکھیا میرے آقا فرماندے نے صحابیو اے میری ماں آمینہ دی قبر ہے اللہ نے منو قبر دی زیارت دی اجازت دیتی ہے آج مصطفیٰ ماں دی قبر تے کھڑے نے آنسو بہا رہے نے میں نظرہ تصور دی نظر نہ ویکھو ہاں بندے دے دلج خیال تے آؤندہ نا آج میرے آقا علیہ السلام بھی سوچ دے ہونگے امی تسی آندے سونا میں تینو عزتہ پاندیاں ویکھنا چاہنیاں تسی آندے سونا میں تینو سرداریاں ماندیاں ویکھنا چاہنیاں تسی آندے سونا میں تینو عزتہ عظمتہ والا ویکھنا چاہنیاں امی والا ویکھو ہاں آج اللہ نے تیرے بیٹے نو کنیاں عزتاں عطا فرما دیتیاں نے کنیاں عظمتاں عطا فرما دیتیاں نے میرے بھائی میرے برادر مسئلہ سمجھ کے لے جاؤ اللہ ذوالجلال والاکرام دا نظام ہے ہسائے تے تد بھی اللہ ہوا ازہا کا و ابکار ہسائے تے تد بھی میرا اللہ تے جے روائے تے تد بھی میرا اللہ ذوالجلال والاکرام اپنے محبوب علیہ السلام کنئی ایسے موقع آئے کہ حضور علیہ السلام دیاں اکھاں چو آنسو بیان نکلے لیکن فرق کی ہے کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں اور کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے اللہ منو تے توانو کتاب و سنت رو سمجھ کے صحیح معنی عمل دی توفیق عطا فرمائے